ساریاں سنتاں ابراہیم دیاں اگلے مہینے پوری دنیا نو پتہ ہے کہ جڑا مفت چھوٹا گوشت کھواندا ہے وہ ابراہیم ہے۔ لوکاں نو نہیں پتا بھی حضرت ابراہیم نے قربانی باربیکیو واسطے دیتی سی۔ اللہ دیا بندیا، خدا دا نام یہ سنت ابراہیمی بندے ادھار چک کے بھی تانوں پتہ لے دیندے جدے تے نہیں نا واجب، صرف قربانی واجب حاجیاں تے وے، ساڈے تے نہیں، اسی سنت وچ دیویں۔ میں تانوں ڈاکنا پیا کہ قربانی نہ دیا، مینوں انج لگا جی سارے تسی وپاری بیٹھے ہو لے لیاندے تے کتے پٹھا فتوا دے کے لے نہ وکن۔ میں پیانا جڑی واجب قربانی ہے حاجی تے جڑا حج کرن گیا او تے واجب، اساں الحمدللہ قربانی پیش کرنی ہے، سنت دینی چاہیے۔ جڑے بندے نے ادھار چک کے قربانی دیتی ہے او محرم تو بعد تک کھاندا رہندا ہے۔ میں محرم وچ گوشت قربانی تو بندے کھاندے ویکھن کی قربانی دیتی میرے عزیزو، یہ حضرت ابراہیم دی سنت ہے کہ جی سنت ابراہیمی ہے، سنت ابراہیمی ہے، سنت ابراہیمی ہے۔ قرآن تے میرا ہاتھ ہے، یہ جڑی قربانی والی سنت ابراہیمی ہے یہ حدیث تو ثابت ہے تے اللہ دے دشمنوں تو تبرے والی سنت قرآن تو ثابت ہے۔ تہاڈی خیر ہوئے، بہت شکریہ۔ حضرت ابراہیم نے اللہ دے دشمنوں تے بتاں تو تبرہ کیتا۔